سارے سنن والے بزرگاں دوستاں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں مسکین محمد عاشق لوہار دا محبتاں بھریا سلام۔ سارے بزرگاں دوستاں دی فرمائش تے داستان سوہنی مہیوال پیش کیتی جا رہی اے۔ ایہہ داستان میں اوتھوں پیش کر رہیا جتھوں مہیوال نوں بابا تلا دھکے مار کے اپنے گھروں باہر کڈھ دیندا اے تے اپنی حویلی دا تاک بند کر لیندا اے۔ مہیوال آرزو کردا اے، مسکین محمد عاشق لوہار مرزا پور والے پیش کردے نیں۔ ہاں بئی، اوہ کیہڑی آرزو کردا اے؟ دھکے اوہ مار گھمیار نے کڈھ دتا، مہیوال ٹریا وے زارو زار روندا۔ پیریں پچھلی ادب دے نال چلے، سوہنے یار دا ویکھ دربار روندا۔ نگر اوہ یار دا چھڈی نہ وے پور مینوں متا، رہ پچھوں وے میرا یار روندا۔ مینوں اوہ یار توں جاون نکھیڑیا ای، نکھیڑیا ای، اوہ نکھیڑیا ای، شالا رہ تلا اوئے گھمیار روندا۔ مہیوال روندا اے تے کرلاندا اے، ہاڑے پاندا اے، بابے تلے دیاں منتاں کردا اے تے نالے کی آکھدا اے؟ کدے اوہ آن پچھوکڑے اوہ سجناں دے، کدے آن پچھوکڑے اوہ سجناں دے، جپھا مار کے نال اوہ دیوار روندا۔ مینوں اوہ یار توں چاون نکھیڑیا ای، مینوں یار توں چاون نکھیڑیا ای، شالا رہ تلا اوئے گھمیار روندا۔ او یار دیاں سنگ سہیلیو نی، او یار دیاں سنگ سہیلیو نی، کدی بہہ کے وچ او پنڈار روندا۔ ویکھ لٹکدی پینگھ پیاریاں دی، پیاریاں دی، او پیاریاں دی، ٹاہلی ہیٹھ بہہ کے او زارو زار روندا۔ ایسی ماردا درد دی تیغ 12، پتھر دل پئی ویندیاں ویسا روندا۔ یا روندا روندا وے ڈگ پٹھا، خطا حال تے وال او کھلار روندا۔ لو جناب، بابے تلے نے مہیوال نوں دھکے مار کے باہر کڈھ دتا تے مہیوال پریشان ہو کے اک دعا کردا، اوہ کیہڑی کردا اے؟ بیڑی او تار بغداد دا واسطہ ای، واسطہ ای، آہو واسطہ ای، بیڑی تار بغداد دا واسطہ ای، مائی بڈھڑی دے حال پئی کر روندا۔ تے لو جناب، مہیوال کدی لنگھ چنانہہ توں پار ہوندا اے، کدی لنگھ چنانہہ توں الار ہوندا اے، روندا پھردا اے۔ بول پیش کردا اے مسکین محمد عاشق لوہار۔ کدے اوہ لنگھ چنانہہ توں پار ہووے، کدے لنگھ چنانہہ توں الار روندا۔ ٹھلے اوہ نیر نہ رہن پرندیاں دے، ٹھلے نیر نہ رہن پرندیاں دے، جدوں سر توں بانہہ نوں لار روندا۔ کدے اوہ وطن دے ول اوہ دلیل پھرے، کردے، وطن دے ول ای اوہدا لیل پھیرے۔ یاد کر کے بلخ بخارا روندا، فیر اوہ آکھدا متاں انج پری ٹٹے، پری ٹٹے، او پری ٹٹے، متاں رہ پچھوں میرا یار روندا۔ مدت ہو گئی ویکھیاں وے جوں پچھلی، مائی باپ ہوسی او آوارہ روندا۔ لو جناب، ایتھے مہیوال جیہڑیاں جگہ تے مجھاں چاردا سی، اوہناں مجھاں دے کھر ویکھ رہیا اے۔ اوس ہٹی نوں ویکھ رہیا اے، جیہڑی ہٹی دے اگوں کوڑا ہونجدا سی، اوس بازار نوں ویکھ رہیا، جیہڑے بازار دے وچ کوڑا ہونجدا سی۔ تے میں بول پیش کرنا واں۔ آہندا کوڑے ہونجدا رہیا سی جنھیں جاہیں، بھال بھال کے گلی بازار روندا۔ اوتھے جناب بول پیش کردا۔ آؤ وے بیلیو میری ربیال ویکھو، جیویں مجنوں وچ جے اوئے بار روندا۔ کوڑے او ہونجدا رہیا سی او جنھیں جاہیں، جنھیں جاہیں، آہو جنھیں جاہیں، بھال بھال کے گلی او بازار روندا۔ لاہندے او پرس گجرات دے او لوے ترلے۔ گجرات دے آس پاس اوہ روندا پھردا اے، آرزو کردا پھردا اے۔ بول پیش کردا اے مسکین محمد عاشق لوہار۔ ہاں، اوہ کس طرح روندا اے، کس طرح ہاہ دے نعرے ماردا اے۔ لاہندے او پرس گجرات دے او لوے ترلے، خطا حال تے وال او کھلار روندا۔ ہائے اوئے ہائے اوہدی اچی او دور جاوے، دور جاوے، آہو دور جاوے۔ حال حال اوہدی او اچی دور جائے، کرے چپ نہیں او لگاتار روندا۔ اوہ جدوں روندا اے نا، سارے گجراتی اکٹھے ہو کے آکھدے نیں، ویکھو ایہہ کون بندہ اے؟ کیونکہ جدوں اپنے وطن تے سی، اوہ خوبصورت سی، ہن اوہدے وال ودھے نیں، مچھاں داڑھی ودھی اے، حالوں بے حال ہویا اے۔ اوہ اپنے وقت دا اک شہزادہ سی، اج اوہدی پچھان نہیں رہ گئی۔ سارے گجراتی اکٹھے ہو کے پچھان کردے نیں۔ مسکین محمد عاشق لوہار بول پیش کردا اے، ہاں بئی اوہ کیہڑی پچھان کردے نیں تے کیویں کردے نیں۔ نیڑے ہو کے کرو پچھان ایہدی، نیڑے ہو کے کرو پچھان ایہدی، ایہہ تاں سوہنی دا جے او خدمتگار روندا۔ کوئی او سجرا پھٹ سوائے کالجے تے، کوئی سجرا پھٹ سوائے کالجے تے، تائیوں چپ نہیں او لگاتار روندا۔ لوک جھلاں کوں ملیڑا پئے آکھدے نیں، لوک جھلاں کوں ملیڑا پئے آکھدے نیں، دائم درد بھریا اوئے بے شمار روندا۔ لوک جھلاں کوں ملیڑا پئے آکھدے نیں، آکھدے نیں، آہو آکھدے نیں، دائم درد بھریا اوئے بے شمار روندا۔ دائم درد بھریا بے شمار روندا۔